بابر راجپوت دے چار شیر کھڑے آ ایس ویلے اور پہلی ریڈ دیکھدے آں گجر کبڈی کلب 422 کہ پہلی کوڈی پاوے منڈا رب دا ناں دھیا کے۔ ہکاں تان کے کھڑے آ جاپھی، ڈولیاں نوں لشکا کے۔ ایس ویلے دیکھ رہیا کنی والا منڈا لگیا ایس ویلے میدان دے وچ اور پوائنٹ ہو گیا گجر کبڈی کلب دا، پوائنٹ ہو گیا 422 ادریس گجر دے شیر دا۔ چل بئی، ریڈ پان واسطے رانا زین، پنڈ 285، رانے بابر دا شیر شاگرد ہے، رانے وحید، رانے حماد دی پنڈ دا منڈا کہندے میدان دے وچ۔ رانا جمی ساڈا ویر آ اور احمد ملک اوہدے پنڈ دا ایہہ منڈا کہندے میدان دے وچ۔ رانا زین میدان دے وچ پجیا اور دیکھدے کیہڑے منڈے ٹچ مارُوگا، کنی نوں ٹچ کر، کہندا مورے آ یارا، کہندا نا ہتھ نہ پائیں سوہنیا، ڈکیں نہ میں جانا ہوں شاہ نوں، رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک کے گھرے ماں نوں۔ چل وی جٹا، افضال جٹ کپتان ہے گجر کبڈی کلب دا اور ادریس گجر دا مان۔ اور مورے وی ویرے ساما جٹ چک لیا تاں ہاں اور پوائنٹ ہو گیا ساما جٹ۔ وڈھ خانہ جاپھی کھدر والے دا۔ ایہہ کہندے آ خابر بٹ 208 والا، اوہدے کلب دا منڈا نھیر کری جاندا، پوائنٹ the کیتا وادھا۔ چل وی ریڈ پان واسطے میدان دے وچ رانے بابر راجپوت دا شیر اور کنی والے منڈے نے ایس ویلے دے لیا کھچ نوں ہتھ اور کر لیا قابو۔ اور چودھری زوار مہر، چودھری کھالا مہر، اوہدے پنڈ ہے ایہہ ایونٹ ویرے، آئے دن نت پنگے پیندے آ۔ مہراں دے پت، سنکھے پت احسان اللہ مہر صاحب، اوہناں دے ویرے ہر دھپ چھاں چ کھڑے ہونے جناب حاجی کھالا مہر، چودھری زوار مہر۔ چل وی گبھروا، پا دے یارا ریڈ میدان دے وچ۔ کہندے نے بے ایمان بندے نال یاری لائی دی تے لتوں ننگے بندے دی نئیں سانگ لائی دی، تے بچدا نئیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھر جا کے نئیں ٹھرک بھوری دا۔ دیکھ یارا منڈے دی لگ پکڑ اور ایس ویلے بھر لیا لاکر، کر لیا قابو۔ ایس ویلے دیکھدے آں ایہہ پوائنٹ کیہدے کھاتے جوڑدا اور دیکھدے آں ایس ویلے ایہہ گجر کبڈی کلب یا رانا بابر کبڈی کلب دے کھاتے پوائنٹ جوڑدا۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ رانے بابر دا چل وی۔ رانے بابر دا چھوٹا بھرا سیگا۔ چل وی ریڈ فیر میدان دے وچ، رانا وحید دا ایہہ شیر گیا میدان دے وچ اور لگیا ایس ویلے غلام محی الدین گھرایا، غلام محی الدین گھرایا لگا اور پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا دھوبی دا۔ چل وی پوائنٹ ہو گیا۔ چل وی گبھروا، پا دے ریڈ میدان دے وچ۔ ساما جٹ اک کنی کھڑا ویرے، ایہہ کہندے کھدر والے دا تگڑا سٹاپر منیا جاندا، بیٹاں دا سپر سٹار جاپھی ہے اور موٹر سائیکل مندا جیتو کھڈاری آ ساما جٹ اور بھر لیا لک جٹ نے۔ آئے او جٹ، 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 جٹ۔ ویرے جٹ نے ہتھ کوئی نئیں ہجے تک پائے۔ ایہو کہندے ساما جٹ۔ ویرے تاڑی لاؤ ذرا جٹ لئی۔ آ ساما جٹ ویرے پورے کڈھدا بٹ۔ ایہہ تے وڈے وڈے ویہڑکیاں نوں ہتھاں پاؤندا ایہہ منڈا تاں۔ ایہہ ہے ساما جٹ 6 والا۔ وچ چھولے چھولے پب اور بھرواں چھانواں جسا منڈے دا۔ پنڈ ہے 285، رانے بابر دیاں محنتاں بولدیاں پنڈے وچوں۔ اور ایس ویلے دیکھدے کیہڑا منڈا لگوگا، 2 نمبر توں منڈا لگا اور پوائنٹ ہو گیا رانے حسین۔ جی ٹیم کٹ کرے جی، ینگ سٹار کبڈی کلب اے ٹیم۔ چل وی بلال جٹ اسد کنگ ویرے کٹ کرو ذرا ٹیم نال۔ اور دوئے بنے 310 بھوپال والا ٹیم دی کٹ کرو ویرے، دوویں ٹیماں۔ دیکھ ذرا افضال جٹ تے ساما جٹ ویرے، آہ جوڑ دیکھن والا۔ جٹاں دے دوویں پت آمنے سامنے۔ بلا افضال جٹ تے ساما جٹ۔ جٹ، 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 آیو ساما جٹ ویرے۔ ایہہ مار کے ڈھولے ڈیگ لیندا بندہ، بانہہ وچ پھڑ کے تے لا لیندا جندا۔ ایویں تے محنتاں جو کردا، جٹ رب نوں دھیا کے محنتاں کردا۔ ایس ویلے ساما جٹ پوائنٹ جوڑے اپنی ہک اتے۔ چل وی ریڈ تے فیر میدان دے وچ اور کنیاں منڈا کھچ نوں آئے مولوی صاحب۔ ایہہ مولوی ویرے بہت تگڑیاں ریڈاں پاؤندا۔ چل وی ریڈ فیر میدان دے وچ۔ بھا جی اگلیاں ٹیماں دوویں گراؤنڈے آ جاؤ۔ اور جناب چودھری شاہ زیب مہر اور بھائی آصف مہر دا جگری یار شاہ زیب مہر، اوہ کل نوں آؤگا۔ چودھری فیاض ٹھیکیدار 284 والا، چودھری عمیر مہر 302 جیوے اور چودھری صفدر جٹ، ایسے پنڈ دیاں ویرے چندراہٹ ہونیاں کل نوں۔ مہراں دے پت اور حاجی رضوان مہر، حاجی کھالا مہر، چودھری منور منجھ، چودھری محمد ندیم اللہ جٹ بلوچ اور چودھری ایوب نمبردار صاحب، ایہہ کل نوں ہونی آ ویرے۔ اور فائنل چ پجنے آ 301 والے جٹ، تاں احسان اللہ مہر دے 301، چودھری ذیشان جٹ 301 اور چودھری نوید مہر۔ جانی مہر جانے والا کتھے ہے؟ میری ادھر آ جا، جدھر ٹیم کٹ کردی پئی ہے نورپور دی۔ جانی مہر جانے والا جتھے وی ہے۔ آئے ہائے، آئے ہائے، صدقے، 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 ویرے پھڑنا نہیں ہے۔ ایہہ جٹاں نال ویرے پنگا پیا۔ ایہہ جٹ ماردے نئیں، رولدے ای آ۔ چل وی یارا، چل وی ادریس گجر، تے چونہہ شیراں چ کیہڑا منڈا لگو گا؟ اور پوائنٹ ہو گیا ریڈر دا افضال جٹ فیر ودا۔ 420 والا میچ دیکھن والا سیگا، ایس منڈے نے 900 پریڈا پاؤنیاں۔ چل وی ریڈ فیر ایس میدان دے وچ افضال جٹ، پنڈ 422 اڈا مراد شاہ، ادریس گجر دا شیر شاگرد میدان دے وچ۔ اور اسامہ جٹ مورے ہویا ویرے، اسامہ جٹ وی کسے توں گھٹ نئیں گا۔ جٹ نے چک لیا تاں ہاں، اسامہ جٹ بھر لیا لک۔ ویرے ذرا لاؤ ہاں تاڑی جٹ لئی ویرے، دوروں آیا ایہہ جٹ۔ اسامہ جٹ ویرے ترالے والا۔ چل وی، چل وی، بول وی ذرا بہادر مولوی صاحب۔ ایدھر میں ایہدی وی انجی بھرنی آ۔ کیہنے پھڑنا ایتھے؟ غلام وی اوہدے گھرایا، اک کنی آ اور وچ چار، اک توں ودھ اک آ۔ اور ایس ویلے دیکھدے کیہڑا منڈا لگو گا۔ مولوی صاحب نوں 2 نمبر تے منڈا لگا اور مولوی نے بانہہ پھڑی آ، کہندا چھڈ دے میری ویری، مینوں توں نئیں پھڑ سکدا۔ ایس ویلے منڈے نے پکڑ مضبوط ویرے، ہندے نزدیک آ۔ سوا کلوز، پوائنٹ ہو گیا مولوی دا۔ یار تاڑی لا مولوی صاحب لئی۔ اوہ خیر مولوی لے ہی آیا اوہنے۔ چل وی بھا جی، دوئیاں دوویں ٹیماں ذرا آ جاؤ۔ پہلوان کبڈی کلب 310 بھائی کٹ کرو۔ 310 پہلوان کبڈی کلب اور ینگ سٹار کبڈی کلب۔ ایس توں بعد میچ ہوؤ گا 367 جی جلیانوالہ، گوجرے دی چڑھدی دھرتی دا ویرے تگڑا کلب آ۔ 367 جی جلیانوالہ اور دوئے بنے 359 ننگل۔ آئے ہائے، پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ہو گیا ایس ویلے۔ مل سکدے آ پاک کبڈی، ساڈا ویر آ اسامہ راجپوت، اوہدا ایہہ یوٹیوب تے چینل آ۔ سارے ویرے چینل لائک کرو، سبسکرائب کرو اور زیادہ توں زیادہ ماں کھیڈ کبڈی دیاں ویڈیو دیکھو ایس چینل توں۔ چل وی ریڈ فیر میدان دے وچ شیروز گیا اور دیکھ یارا 2 نمبر دے منڈے نے کھچ چ ہتھ دتا۔ لا لا یارا ٹل، ٹل، ٹل لا لا یارا ویرے۔ ایس سمیں پوائنٹ ہو گیا ریڈر دا۔ آ جاؤ، آ جاؤ۔ جنید جٹھے ویرے ٹیم لے کے آؤ ذرا، گروٹے ٹیم لے کے آؤ۔ دوئے بنے 310 بھوپال والا ویرے پہلوان کبڈی کلب۔ آ جاؤ ذرا گراؤنڈے۔ آئے ہائے، ٹچ ہو نئیں موٹر سائیکل۔ بئی انمانو جی ایداں ای آ نا، انشاءاللہ 367 دا سیمی بگے دی دھرتی تے اک میچ آ رہیا اے، جیہدا پہلا انعام موٹر سائیکل اے۔ ایدھر دیکھ ذرا منڈے نے دے رہیا کھچ چ ہتھ اور ماریا جھوڑ میدان دے وچ۔ اور ایس ویلے دیکھدے آں، کہندے نیں کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، لہو وچوں لبھی ہے سوغات کبڈی دی۔ کار فیصلہ میچ ہوندا لوکی کہندے آ، پارس مونہوں سجدی ہے گل بات کبڈی دی۔ گل بات کبڈی دی۔ تے یار غلام محی الدین گھرایا، سانی گھرائے دا چھوٹا ویر آ، اور ایس ویلے بھریا لک اور پوائنٹ the کیتا وادھا اپنی ٹیم لئی۔ لا دے وچ چٹا تے نچھور سوہنا منڈا جٹاں دا، جیویں بہو ہوندی اے۔ اگے وی جٹ، اسامہ جٹ ٹچ کر کے مورے آیا۔ ایتھے پتہ لگو چڑھدی کلا، چڑھدی جوانی ویرے، رج کھادا رل رج کیتی محنت۔ پوائنٹ ہو گیا جٹ دا، پوائنٹ ہو گیا افضال جٹ دا، گجر کبڈی کلب دا ہو۔ چل بئی۔ ہائے مولوی۔ ہائے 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 ہائے، صدقے، صدقے، صدقے۔ ویرے کسے نے، ویرے اگلی ٹیم آ جاؤ، اگلا میچ دیکھن والا، اگلا میچ دیکھن والا ویرے، ینگ سٹار کبڈی کلب 302۔ ویرے ناں بولدا توتی بول، ناں بولدا پاکستان دے وچ۔ انشاءاللہ 3، 4 تے 5 تریک ایہہ کلب جا کے کھیڈو گا پاک پتن ساہیوال روڈ دے پنڈ 20 ایس پی۔ ہاں جی، 20 ایس پی اے کہ 34 ایس پی اے؟ 20 ایس پی۔ ہاں جی جی، پاک پتن ساہیوال روڈ آ، اوتھے پنڈ ہوندا 20 ایس پی۔ انشاءاللہ 3، 4 تے 5 تریک ایہہ کلب جا کھیڈو گا، ینگ سٹار کبڈی کلب پاک پتن۔ پچھلے دن وی اسیں گئے سی، اوتھے کھیڈ کے آئے آں میچ۔ ہن فیر جا رہے آں 3، 4 تے 5 تریک پاک پتن۔ ایدھر دیکھ ذرا منڈے دی چڑھائی اور پوائنٹ ہو گیا ایس ویلے گجر کبڈی کلب، پوائنٹ ہو گیا رانا بابر کبڈی کلب دا۔ اور چل وی ریڈ پان واسطے منڈا فیر جٹاں دا۔ چل وی جٹا چک دے پھٹا، افضال جٹ میدان دے وچ۔ چل وی جٹا، کہندا نا شکرے دی اکھ تے شیراں دی ٹور نی، سامنے ستوں ہک وچ زور نی۔ دیکھ یارا لشکارا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا۔ دیکھ پت، دیکھ پت، جٹاں دا دوویں جٹ وڈھ کھانے جٹ۔ اک کنے چ افضال، اک بنے ہے افضال جٹ ویرے 422 والا، ایہہ ہے اسامہ جٹ۔ اسامہ۔ ترالے والا جٹ، جٹ، جٹ۔ پوائنٹ ہو گیا افضال جٹ دا، پوائنٹ ہو گیا افضال جٹ دا۔ چل وی ریڈ پان واسطے کیہڑا؟ مولوی صاحب آ جاؤ بھائی، دوئیاں دوویں ٹیماں آ جاؤ یارا، ہن ٹیماں آ جاؤ۔ 310 پہلوان جی ٹیم لے آؤ ہن کداں لے کے۔ او نورپور آلیو۔ آ جاؤ، آ جاؤ۔ نورپور ینگ سٹار کبڈی کلب اے ٹیم اور دوئی ٹیم پہلوان کبڈی کلب۔ ایدھر دیکھ رہیا چھنڈا۔ آئے ہائے مولوی صاحب، ہن تے کوئی چنگا جتا لیا ای، کم ہونا، فیر نکلیا جانا۔ صدقے، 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 پوائنٹ ہو گیا جاپھی دا۔ بھا جی آ جاؤ جی، دوویں ٹیماں آ جاؤ۔ بہت تگڑا میچ میرے ویرو، اگلا میچ اے، بہت تگڑا میچ کھیڈیا جانا۔ اور جیہڑا چوتھا میچ اے 367 جلیانوالا اور 368 ننگل، رانا سجاد کبڈی کلب دے وچکار ہونا ایہہ میچ، اوہ وی بہت تگڑا۔ ایس ویلے میدان دے وچ ریڈ اے منڈا 422 والا، چک کے ماریا پر ہر پوائنٹ دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا 422 گجر کبڈی کلب۔ او بلال جٹ ویرے، بھائی وقار، ایہہ ٹیم لے آؤ ہن گراؤنڈے۔ او دوئے بنے وی ٹیم آ جاؤ ذرا گراؤنڈے بھائی۔ او تیجے میچ لئی ویرے ٹیماں ریڈی ہو جاؤ، چوتھے میچ لئی سچ ٹیماں ریڈی ہو جاؤ۔ ایس ویلے غلام محی الدین گھرایا، ایہہ جٹ لگا غلام محی الدین گھرایا، پنڈ 418، ایہہ کہندے شانی گھرائے دا ویرا ایہہ۔ اور ایس ویلے دیکھ رہیا منڈا مٹی چ رولدا کہ مٹی نہ پھرول جوگیا، نہیں اوہ لبھنے لال گواچے۔ بھا جی ٹیماں یار باہر، استاد جی میں نہیں جے ہن کہنا۔ صدقے جائیے تہاڈے وی۔ 310 والے بھائی تسیں وی آ جاؤ ہن۔ بھائی وی اک شعر سنا۔ ہائے ہائے، صدقے جائیے۔ اور منڈے نے ایس ویلے قابو کر لیا میدان دے وچ۔ کہندے آ نا، ماں دی دعا تے پیو دی تھاپی لے کے آؤندے جیہڑے، ڈبدے کدی نہ ویکھے میں، پار ہون اوہناں دے بیڑے۔ ماپیاں نال سویرے جگ تے، ماپیاں باجھ ہنیرے۔ جے ماپے نہیں راضی تیرے تے، کجھ نہیں پلے تیرے۔ جے ماپے نہیں راضی تیرے تے، کجھ نہیں پلے تیرے۔ ماواں دیاں دعاواں لے کے اور پیوواں دیاں تھاپیاں لے کے آؤن والے ساڈے پنجابی گبھرو ماں کھیڈ کبڈی دے ایونٹاں دے وچ پجدے آ۔ اج پجیا ایونٹ 302 والا اور 302 دی ٹیم وی ویرے پج گئی گراؤنڈ وچ۔ یار تاڑیاں نال سواگت کرو ساڈے ایہناں شیراں دی، تاڑی لاؤ یارا۔ اوہنے لگا آیا امید بھنگو جٹ دا صاحبزادہ، اک دا ریڈر نام محمد بلال بالی جٹ نورپوریا۔ مولوی صاحب وی گھٹا ڈائی جاندے آ۔ اور اس دے پچھے شانی جٹ پاکستان آرمی، اس دے پچھے رانا انیس راجپوت، اس دے پچھے ہے نعمان چٹو بٹ، بھائی عرفان بٹ the ایہہ شیر ہے، ساروا ویہ دا چھلا شیر دا۔ اس توں پچھے ویرے شفیق مہر، اس توں پچھے حسن جٹ کھنڈی، اس توں پچھے ویرے رانا جنید چٹھہ، اس توں پچھے ویرے جانی مہر رجانے والا، اس توں پچھے شانی گجر، سانولا مہر دا شیر۔ اور سب توں پچھے ساڈے علاقے دا چہیتا جاپھی اسد مہر کنگ۔ ویرے تاڑی لاؤ یارا، ٹیم دی تاڑی لاؤ یارا، تاڑی لاؤ۔ ٹیم بہت تگڑی آ گئی ہے۔ ینگ سٹار کبڈی کلب 302 جی دے نورپور، ماواں دے بلی پتر، سانولا مہر دیاں سجیاں کھبیاں باہاں اور وفا دے دوئے نام آ گئے میدان دے وچ۔ اور دوئے بنے ٹیم ویرے پہلوان کبڈی کلب 310 جیہڑا پجے۔ پہلوان کبڈی کلب 310۔ کہندا جد ہوندے گبھرو میدان وچ تے تھر تھر دھرتی کمبے، پوٹے من من ڈولے بنائے، جسے کیتے لمبے۔ ادھر دیکھ رہیا منڈے دی لک پکڑ، بھر لیا لک، تے لک دوالے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ کوچ حفیظ الرحمان جی، کوچ صاحب کل نوں ساؤنڈ وکھرے وکھرے ہون۔ مہربانی۔ صدقے جائیے۔ شاکر ساؤنڈ سسٹم جناب، پروپرائٹر کوچ حفیظ الرحمان، بیڈمنٹن دے اچھے کھلاڑی اور ساڈے کوچ ہے بیڈمنٹن دے۔ بھا جی ویلکم، زندہ باد۔ اور بھائی وقار جٹ جی، کنڈا سدھا کرو، ویٹ کرائیے ٹیم دا۔ بھائی وقار جٹ جی، بھائی وقار، کنڈا سدھا۔ صدقے جا۔ لو جی، پہلوان کبڈی کلب 300، میچ ختم ہو گیا۔ نمبر بولیں یار۔ 26 پوائنٹ آ 285 دے اور 22 پوائنٹ آ 422 دے۔ یارا تاڑی لاؤ یارا۔ 422 گجر کبڈی کلب دے 22 نمبر آ اور 26 نمبر آ رانا بابر کبڈی کلب 285 دے۔ ایس میچ ون ہوئی آ رانا بابر کبڈی کلب 285۔ بھائی جی، دوئے میچ دا ٹاس کرو۔